پھر کہہ دیو دل لگ دے محمد دے پیران دے وچ. بابا جی شمشان رحمت اللہ علیہ بڑی محبت بڑی بات کہہ کے دو تین جملے دھیان نہ سنو. دل لگ دے محمد دے پیران دے وچ دل مینو تروئی نہ پھیرو اینا شہران دے وچ دل لگ دے محمد دے پیران دے وچ صلی اللہ علیہ وسلم. او من منگ دے میں روزے دے پاس ہواں اس جنت چوں کدی نہ اداس ہواں. من منگ دے میں روزے دے پاس ہواں اس جنت چوں کدی نہ اداس ہواں. لکھیا جاواں بلالا زبیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ صلی اللہ. لکھیا جاواں بلالا زبیران دے وچ دل لگ دے محمد دے پیران دے وچ. اور لکھیا جاواں صدیقہ صہیباں دے وچ لکھیا جاواں حضرت لکھیا جاواں حسان جی اشعاران دے وچ دل لگ دے محمد دے پیران دے وچ دل لگ دے محمد دے پیران دے وچ صلی اللہ علیہ وسلم. پھر میں عرض کرنا چاہنا محبوب دے پہلے یار دا تے گشان سنیندا ہاں. پھر ذرا کہو سبحان اللہ. محبوب دے پہلے یار دا تے گشان سنیندا ہاں. ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں. لقب صدیق عتیق اصلاۃ سائیں دا رفیق. لقب صدیق عتیق اصلاۃ سائیں دا رفیق. ہو تک نظر ونج دربار تے ہو تک نظر ونج دربار تے ستا کول بکھیندا محبوب دے پہلے یار دا. اور گل بڑی اخیر جے رل روزیوں باہر آنا اساں کوثر تے مل بینا محل کول ہوش دلدار دا دوری مول سیندا محبوب دے پہلے یار دا. حل کر دیتی نا عمل صدیق دے تولو در خلد پرندے کھولو. نا عمل صدیق دے تولو در خلد پرندے کھولو. ریا سب کچھ دین تو واردا ریا سب کچھ دین تو واردا اج غرض لہیندا ریا سب کچھ دین تو واردا اج غرض لہیندا محبوب دے پہلے یا کپڑا پھٹے تے لائیے ترو پا تے دل پھٹے کس سینہ بائیاں باج و پیراں باج محمد بخشا کی مرنا تے کی جینا. شام پئی اتے دیگر ویلا اتے پنچھی گھرانو آئے او نہیں آندے محمد بخشا تے موت جنانو لے جائے باپ شرام دے تاج نے ہندے تے ویر مرن کنڈ خالی ماواں باج
محمد بخشا تے کون کرے رکھوالی کلا ہاتھ کدی نہیں تپدا تے ایک دوجے نو توندا بھائیاں باج ویراں باج محمد بخشا او یاراں باج محمد بخشا کون کسے نو روندا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو